ویکھ لے کنی مغروری آ۔ او یاد کر اوہ وقت جدوں سانوں کتے سال بعد، 2 سال بعد سالگرہ تے اگلے بلاؤندے ہوندے سی۔ اوہ پچھیا شوارما کھا جاندی سی، تینوں پتا نہیں سی لگدا ہوندا۔ ہیں؟ اج امیر ہو گئی اے تے نال ای تینوں تکبر آ گیا دل چ۔ میں کہیا چودھری صاحب، ہن امیر ہوئے آ تے فیر فائدہ تے چکنا ای چاہیدا نا۔ فائدہ چکنا اے۔ میریاں دعاواں نال تسی امیر ہوئے او۔ ہاں، تے میں تے دن رات دعاواں منگیاں کہ تہاڈا لندن والا دوست مر جائے۔ او جاندے آ، کناں نوں کن ہوندے آ۔ توں کیوں کہن ڈئی اے؟ کسے نے سن لیا، ساڈا بیڑا غرق ہو جانا آ۔ تیری مہربانی بھرجائی، آ ویکھ لے، اج توں بعد لندن والے مرن والے دا ناں نہیں لینا۔ چودھری صاحب دی مہربانی جنہاں نے سانوں کروڑاں پتی کر دتا۔ اچھا۔ میں مالی سی، مینوں پلازیاں دا مالک کر دتا۔ میں خان سامہ سی، مینوں زمیناں دا مالک کر دتا۔ ہاں، میں منشی سی، اسیں زمیناں دے مالک، جائیداداں دے مالک ہو گئے۔ ہیں؟ ہن توں گلاں کرن ڈئی آ بہتیاں۔ نہ، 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 ڈول جانا۔ چلو ادھر آ۔ اللہ دا شکر کرو، تہاڈے نال وی اوہنے پیسیاں دی وجہ توں ویاہ کرایا وا۔ ہاں۔ نہیں تے بڈھے عملے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ ہمیشہ لوکاں واسطے ہوندی اے۔ اے چل، اے چل، میری چودھری بارے کوئی گل نہ کریں۔ ہاں۔ تے چودھری۔ آ پرے چل جا، مینوں انج لگدا اسیں جانور رکھیا۔ میں کہیا چودھری صاحب۔ چل پرے چل۔ تینوں کی تباہ کرنا وا؟ نہ کرے۔ جی۔ میں کہیا چودھری صاحب، دیکھو نا کنے دن میں شاپنگ نہیں کیتی، مینوں پیسے دو۔ لے پیسے دو، پٹرول مہنگا ہو گیا۔ کنے چہرے نکھر گئے آ۔ ساڈے واری پتا نہیں ایہدے ہتھ کتھے چلے جاندے آ۔ آ وے، اوئے آ بچہ مارنا، ایہنوں چھڈ دیو۔ ایہہ سنگ صاف کردا اے۔ لو جی چودھری صاحب۔ ہاں جی۔ وڈے چودھری صاحب، اسیں چلے دکاناں دا حساب کرن۔ ہاں جی۔ اوہناں نے کرائے نہیں دتے دکاناں دے۔ کیوں؟ مینوں ایہہ نہیں سمجھ آؤن ڈئی کیوں نہیں دین ڈئے کرائے۔ کاکا، کرائے اکٹھے کر لو سارے جنے آ، سمجھ لگی کہ نہیں؟ اچھا جی۔ ہاں، سارے حساب کتاب لیا کے مینوں دے دیو۔ اچھا ٹھیک، چل آ چلیے یار۔ آ میں تیرا ابو اے۔ میں ہن دس وی جیہدا ابو ایہہ آ۔ ہاں جی۔ اگوں او کھوتی گیا۔ تیرا میں گلا صاف کردا تیرا۔ مینوں لگدا اے اج اس منڈے دی طبیعت نہیں ٹھیک۔ چودھری صاحب، میرا بھرا اج بہت بیمار لگدا۔ مر جا، تیرے وچ رہ گیا۔ آ لے، ایہہ تیرا بھرا اے؟ آہو، مر جانا۔ سروت تیری بھین نوں کہندی اے۔ ایہہ گندی نسل دا ای اے۔ ہاں جی۔ ہاں جی، چودھری صاحب۔ او میں ایہہ کہنا آ کہ اسیں ہو گئے آں، اس گل دا پتا نہیں لگنا چاہیدا کسے نوں۔ اگر پتا لگ گیا آ، تینوں پتا ای نہیں کم کنا خراب ہونا اے۔ او ایڈا لما چودھری صاحب، آ ویکھو، ایڈا لما نمبر میں تے پھڑ پھڑ وچ کیتا وا۔ ہیں؟ چودھری صاحب، ایڈا لما نمبر میں پھڑ پھڑ وچ کیتا۔ پھڑ پھڑ کے وچ۔ تیرے نین نقش ای دسدے آ وی ایہہ کم تیرا ای آ۔ ایڈا لما نمبر میرے موبائل تے آ گیا۔ ایڈا لما نمبر تے اسیں کارڈ فیڈ کریدا سی، ویکھ کنا لما نمبر آ۔ اوئے میں سمجھ گیا آ۔ ایہہ فون کتے باہروں آیا لندنوں، کیونکہ اوہ وی ایڈا ای لما ہوندا اے۔ باہروں آیا؟ باہروں کیہدا آ گیا اے؟ وی اوہ تاں مر گیا آ۔ ایہہ فون کیہدا آ گیا اے؟ دیکھیا، میں تینوں کہیا سی نا۔ سن لو شاید۔ ہیلو؟ ہیں؟ کی آ اے؟ او چپ۔ کی؟ سواری آ گئی۔ آ جیہڑا بولدا حرام دا اے۔ مینوں دسیا ای نہیں کسے نے۔ اچھا۔ نہیں۔ چلو ٹھیک آ، لیکن اوہ تاں فوت ہو گئے آ۔ نہ کریں، نہ کریں۔ اوہناں دا بیٹا آ۔ اوہناں دا بیٹا، کی نام تہاڈا؟ اچھا۔ آہو، ہن تاں چپ ہو گیا آ۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ کی ہویا بھابی؟ کی ہو گیا؟ میں تہانوں پرے ہو جا، مینوں انج لگدا آ جان کڈھن والا پھرن ڈیا، پرے چل جا۔ آہ کپڑے ویکھ لو چودھری۔ کاکا، چلو، میں نہیں دسدا۔ نہیں، نہیں، تسی کر لو۔ میں کہیا چودھری صاحب، کی ہویا؟ اینے پریشان کیوں ہو گئے او؟ ہونا کی آ؟ جیہڑے مر گئے نہیں ہیگے اپنے چودھری صاحب، جیہڑے اس زمیناں دے مالک آ لندن، جیہڑے مر گئے۔ اوہدا بیٹا آ رہیا۔ کی ہویا تہانوں؟ ساڈے تے ہتھاں نال۔ میرا بچہ۔ ساڈے تے ہتھاں نال گنڈھیاں دے وچ۔ ایدھر ہو جا، تیری جپھی والی گراری ٹٹی آ۔ کھوتی دیا۔ چودھری، میں تاں دینا لینا بہت آ یار۔ مینوں سارا پتا لگ گیا کاکا۔ اوہ ایتھے آ رہیا، اللہ دی مہربانی دے نال اسی اینے کو رشتے دار اکٹھے کر لینے آ۔ اوہنوں کہنا پھپھی لگ رہی آ، چاچا لگ رہیا، تایا لگ رہیا۔ چودھری، جے اوہ لندن دی کمائی سانوں نہ دے کے جاوے۔ ہاں۔ ایتھے ڈرامہ ہو رہیا آ۔ ہاں۔ آہو، چودھری صاحب، چاہیدا ایہہ آ کہ اوہ سانوں پیسے دے کے جاوے، نہ کہ لے کے جاوے، کیونکہ مصری فلماں چ وی تہاڈے ورگے ولن ہوندے آ۔ کاکا، اوہ دے کے جائے گا پیسے، اللہ دی مہربانی دے نال۔ کوئی پلان سوچ۔ توں ایداں کر، گل سن لا، توں خان صاحبہ بن تے توں نا فوری نہ، نہ۔ مالی بن۔ او میں تے آ مساں ای چھریاں دے نشان گئے۔ ہاں۔ ایہہ چھریاں دے نشان۔ او میں مالی کداں بناں؟ بڑی محنت نال میں داتری چھڈی آ، میرا تے ہتھ آیا رہندا سی۔ ہن کری جا خیر۔ میں کہیا ہن عادت پا لو، بڑی عیاشی دی زندگی گزارنی تسی، ماشاءاللہ۔ چلو جا کے مالی بن۔ چودھری، مینوں اے سیاں چ رہن دی عادت پے گئی۔ کیوں، اے سی سارا سڑیا توں۔ مینوں گڈیاں جھوٹن دی عادت پے گئی، میں کداں مالی بناں گا چودھری؟ چلو جا کے تسی ایداں کرو، اندر چلو۔ جی۔ میں جا کے صلاح لاؤنا ایہناں نال۔ میں پیزا کھا کے ہنے آئی۔ آ جا، آ جا۔ سر گئے۔ بھرا میریا، جے تیرا ایہدے نال ویاہ ہو گیا نا بھرا میریا، ایہناں کول بیڈ نہ لئیں، ایہناں نوں کہہ پکا تھڑا بنا کے دین۔ کیوں؟ ایہنے بیڈ دی تاں بھین کڈھ دینی ایہنے۔ شرم کر، حیا کر، بھرجائی آ تیری۔ ہاں۔ لو بئی دوستو، بھانڈے لے آؤ، ددھ والی گڈی آ گئی آ۔ ایویں نہ بھانڈے منگائی جا، سارا باہن والا وا۔ اوئے کافرو، اوئے اس طرح ددھ شکنی نہیں کری دی۔ او بھرا میریا، چاہ کر۔ کوئی نہیں، میں تیری چاہ۔ توں بھرجائی the interview کر لے پورا، کیونکہ ساری زندگی آپاں تناں بھراواں نے گھر چ اکٹھیاں گزارنی آ۔ تے بھرجائی نے جیہڑی وی گل آ، اج پہلے دن سچی سچی کریں۔ جان جی۔ فٹافٹ کریں، کیونکہ میں ساڈی وی کون ہے توں؟ میں، توں میری زوجہ ماجدہ۔ اوئے زوجہ ماجدہ نہیں، ساجدہ ماجدہ ہوندا۔ میں تیرے لفڑا مارنا منہ تے۔ او ساڈی پاک فیملی آ۔ پچھ لا یار، پچھ لا۔ پچھ لا۔ مسئلہ پتہ کی آ؟ او تھوڑی جیہی، بھرا میرا جلدی پچھ، جلدی۔ او کجھ شرم ہوندی آ۔ او بھرجائی آ تیری۔ او میں نہیں، آہ کالا وا، آہ کالا وا۔ ایہنے پچھوں ڈانگ دتی، میں اگے دتی۔ صدقے جاواں، سارا وزن میرے تے پا دیو تسی۔ پچھ لا۔ مینوں ہٹا لا، میرا سلوک توڑن ڈیا وا۔ پچھ لا۔ او بھرجائی تہاڈی کی؟ جان جی۔ ہاں جی۔ مسئلہ پتہ کی اے؟ کوئی مسئلہ نہیں، پچھے ہو کے گل کر۔ تھوڑی جیہی گانہہ ہو۔ او جلدی کر لے، جلدی۔ اوئے بھرا میرے۔ او اس طرح بے شرمی ہوندی آ؟ ایہہ تاں ساڈا ننگ دیکھ لو۔ اوہناں نے کہنا پتہ نہیں ذہن ہے ای انج دا۔ بھرا میریا، توں ویاہ نہ کرا، توں سفیدی کرا۔ میری گل سن، میں نہیں تیرے نال ویاہ کرانا۔ ہیں جی؟ میں نہیں تیرے نال ویاہ کرانا۔ وجہ؟ میں ویاہ کرانا امریکہ۔ تے اسی اوتھے چلے جاندے آں۔ اوتھوں جاؤ، اوتھے کیہڑا باجے والے مر گئے آ۔ میں ویاہ کرانا کسے گورے چٹے منڈے نال۔ جدوں تیرا میرا نکاح ہو گیا، 60 روپے اپنے پیو کول پھڑیں، پہلے مینوں دھوا لیائیں۔ فیر چکر آؤ۔ بھرا میریا، توں گلاں کر، ایہنوں میں ایدھر آڑے لاؤنا، توں گلاں کر۔ ایدھر منہ کر لے، ایدھر نہ کوئی آڑے لگ جائے۔ میری گل سن، میں مسئلہ پتہ کی اے؟ او جلدی کر دو۔ چ کھکھر لگا۔ میری گل سن لے، میں تیرے نال ویاہ نہیں کرانا۔ کیوں؟ میں نہیں کرا سکدی۔ او جلدی کر لا میرے بھراوا، جا اندر نہا دھو لا۔ اوئے پچھ لا ہن۔ ایہناں نوں باہر بھیج دے۔ چلو بھائی۔ میں تیرا ویاہ نہیں کرانا۔ ٹھیک اے بی بی جی۔ او پاگلا، بھجا دتی اے بھرجائی، نکل گئی ایتھوں۔ تیرے والی مارکیٹ گئی آ، آؤن والی آ۔ میرے والی اجے آؤن والی آ؟ تیرے والی منگیتر آؤن والی آ اجے۔ او میرے والی ساڈا بھراوا آ تاں ریجیکٹ ہو گئی آ، ہن میں اپنے والی لے کے۔ ریجیکٹ نہیں ہوئی، اسیں ہوئے آں ریجیکٹ۔ اوئے اسیں وی تے۔ اوئے ڈانگ تسیں ساریاں نے اک دوجے نوں دین واسطے رکھی۔ جانو، آج آپ کا اور میرا یپن کٹیٹا ہوا ہے۔ اج تینوں بڑے مزے آؤنے نیں۔ اج میرا ہتھ نہ روکیں۔ ایہہ گھر تیرا اے؟ جی جانو۔ کمرہ وڈا ہونا چاہیدا اے۔ میرا شعیب اختر ٹائپ ماحول اے، سمجھ؟ میری سپیڈ بڑی اے، تینوں میں دس دیاں۔ ٹھیک ہے۔ کمرہ کھلا اے نا؟ بہت۔ او چڑیل دا بچہ، چڑیل دا بچہ۔ اوئے توں کتھے، ایہہ توں تاں کہہ رہی ساڈے گھر چ ہے ای کوئی نہ۔ ہاں، جانو۔ شکلوں ای خواتین بروکر لگدا سی۔ ایہہ بروکراں، اوئے ادھر آ، ایہہ منہ تے چڈیاں چ ہوندا، اورے آ جا۔ بچیا، کتے منہ چا کے آ گیا۔ ایتھے ایہناں نوں پتہ ای نہیں بھئی اج سٹاں پھیٹاں دا دن اے۔ چبل چلاون تاں۔ جانو، کمرہ وی کھلا ڈلا ہوئے گا۔ زیادہ کھلا نہ ہووے، مینوں پہلے ای نہ ساہ چڑھا دئیں۔ اینا کو ہووے جیہڑا میں وی محنت کر جاواں تے تیرے کول وی ہو جاوے۔ السلام علیکم بی بی۔ وعلیکم السلام۔ اوئے، ایتھے بندے تے بندہ چڑھایا، کہیں آپ کانجر تو نہیں ہیں؟ اینے بندے اندروں توں تے کہہ رہی ساڈے گھر چ آئے، توں کون ایں؟ میں ملازم ہاں ایتھے۔ نوکر پیشہ؟ ہاں جی۔ ذات دا نوکر تے موچی نوں جپھے۔ بے غیرتا کمینے، تیرا دور ہڑے منہ۔ او بچیاں ویاہ لیندے او، وساؤنیاں نہیں آؤندیاں تہانوں، ہیں؟ کیوں، کی اے؟ جدوں یپن کٹیٹا ہو رہیا اے، اتوں نہیں ہوئیدا ہوندا سی۔ ہیلو۔ جانو، کاہدی ٹینشن لے لئی؟ ایہہ نوکر نیں، ایہناں نوں منہ نہیں لائی دا۔ مینوں ایہہ فکر اے نا، تیرے توں پہلے کتے ایہہ ای نہ رگڑیا جاوے۔ ایہدی وی لچک ٹھیک اے، میں سنیا۔ مینوں پتہ تیرا ماحول ٹھیک اے، ہاں۔ او نہیں اے، نہیں۔ میں سنیا تیرے پٹاں تے وال وی کوئی نہیں، میں سنیا۔ مینوں جو دسیا گیا، میں اوہدے مطابق گل کرنی اے۔ جانو، ایہہ ویکھو کار اے، ساری پراپرٹی ساڈے دوواں دی اے۔ پیسے دی تاں ٹینشن نہیں، تیری یا میری، کوئی اک گل، دو گلاں نیں، مینوں دس۔ بے وقوف اے، تہاڈے گھر چ کھان پین دا کوئی حساب کتاب؟ کیوں نہیں جانو، دسو کی کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ ہائے ہائے، اج میں تہانوں شوارما نہ کھواواں، جیہڑا دوواں پاسے کھل جاندا، اتوں توں کھادی جاویں، تھلے توں چوپی جائیں۔ انجوائے کرنا۔ اوئے انجوائے، تیرا وی ڈھڈ بھر جائے گا بے غیرتا۔ او میں کھاندا ای نہیں شوارمے، میں روٹی کھائی۔ توں کھاندا نہیں، توں صرف لینا ایں۔ مینوں پتہ تیرا۔ ہاں، لیا کے دے دینا۔ جانو، دسو کی کھاؤ پیو گے؟ دودھ پیو گے نا؟ اج سہاگ رات اے، اج دودھ تاں بندا، جا دودھ لے کے آ۔ اچھا جی۔ چھوٹا لیائیں۔ چھوٹا کیہڑا جان؟ چھوٹا بکری والا۔ دودھ چ پاؤنا کی اے؟ 1 ٹو 5 پا لیا جا۔ نکھتی دے بچیا، اوہدے وچ توں چھوہارے پا، اج تہاڈی بچی the death ہونی اے، سمجھ آئی؟ چھوہارے پا کے لیا۔ چھوہارے۔ تے گل سن۔ ہاں جی۔ ملائی وی پائیں۔ ملائی وی پا۔ بدام وی پائیں وچ۔ بدام وی پا دینے۔ اوہدے وچ الاچی وی پائیں۔ الاچی وی پا دینے۔ کھنڈ وی پائیں۔ کھنڈ وی پا دینے۔ وچ اک گولی وی پائیں، ایہہ مینوں ہضم وی ہو جاوے اینا کچھ۔ جا لے کے آ جلدی نال۔ گولی وی پا۔ اچھا جانو۔ جی جان۔ مینوں اک گل دی سمجھ نہیں آئی۔ جی جان۔ توں ایڈی چھیتی مینوں پسند کیویں کر لیا؟ مینوں تاں منہ ای کوئی نہیں لوندا۔ ایہہ ہویا کی اے؟ جان، عشق اے نا۔ اچھا، عشق اے؟ ہاں جی جان۔ میرے نال؟ جی جان۔ سلونا سواد چاہیدا اے؟ نمکین خاوند درکار اے تینوں، ہیں؟ اچھا، اچھا جانو، پہلے کوئی تہاڈی کسے دوست دودھ گرم کر کے وچ چھوہارے پا تے، ہائے ہائے۔ اوہدے وچ بدام پا تے، ہائے۔ اوہدے وچ الاچیاں پا تیاں، ہائے ہائے۔ اوہدے وچ چینی پا تی، ہائے۔ اوہ چ کھوپا پا تا، کھوپا وی، اوہ چ گولی وی پا تی آ۔ گولی وی۔ جدوں کاڑھ کاڑھ کے کلو رہ گیا نا، ہاں۔ اوہ ڈل گیا جی۔ اوہ 1 ٹو 5 دا چکر تے تہاڈے کول ڈل گیا۔ ایداں کرو، ہن آن کے چٹ لوو۔ تہاڈے گھر دودھ رڑھ جاوے تے چٹدے ہوندے او۔ اج فیر میں بڑا رڑھنا ای تے چٹنا توں ایں۔ او توں بار بار کیوں آ رہیا؟ تیرے کول نہیں دودھ لیا جاندا تاں نہ لیا۔ چبل جیہا، میں ساڈی وی ڈسکس تاں نہ خراب کر۔ جی جان۔ پہلا بندہ جیہڑا میرے توں چوری ڈسکس کرن ڈیا۔ نہیں تے سارے میرے سامنے نہیں کردے، بی بی جی دساں ایہناں۔ ہاں، بالکل۔ او تیریاں بھیناں ہوندیاں نیں، ایہہ تیری لگدی کجھ نہیں، سمجھ آئی؟ تیرے سامنے میں شریکاں دے سامنے گلاں نہیں کردا، سمجھ آئی نا؟ ہاں۔ جان۔ جی جان۔ مینوں صرف تسی چاہیدے سو۔ بس ٹھیک ہو گیا جان۔ ٹھیک اے نا؟ ہاں۔ اس گھر دے وچ ای اسی رہنا۔ کمرہ تیار اے؟ کاہلی اے، کاہلی، ٹیسٹ دی کاہلی اے۔ مزہ لینا چاہندی اے۔ چلو فیر سہاگ رات نوں ہتھ پائیے۔ چلو چان۔ ہائے میں صدقے، اج میں تینوں کھلارا پا دینا تیرا، یقین کر۔ ویہلا ای ایں؟ آہو۔ آ جا، اونی دیر نوں کپڑے بدلدی، تینوں میں بھگتا دیواں، آ جا۔ جا پرے۔ پتا نئیں کتھوں آ گیا۔ اوہ تاں موچی آ، چلو گنڈھ گنڈھ لئے گا۔ جو حشر ہوئے پئے نیں ایس کمرے دے، اللہ معافی دیوے، سمجھ نئیں لگدی ایتھے ہونا کی آ۔ صاحب ہوریں جیہڑے نیں اپنیاں بڈھیاں جیہڑیاں گانہہ ویاہی جاندے آ، مینوں ایہہ نئیں سمجھ آؤندی بئی بڈھے امرے ویاہ کیتا کیوں؟ سیانے کہندے بڈھی عمرے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ لوکاں واسطے ہوندی آ۔ ایہہ اوہی کم ہویا پیا۔ وعلیکم السلام۔ کدھر؟ سدھا ای۔ میرا مطلب کدھر آیا؟ ایدھر۔ باہر چل، کوڑا باہر پیا ای، چل۔ بکواس کری جان ڈیا۔ ایدھرلا کہ ایدھرلا؟ ایدھرلا۔ ایدھرلا؟ آہو۔ پاگل جیہا منہ چک کے ایدھر آ وڑیا۔ ایدھرلا؟ آہو۔ تہاڈا کوڑا شناخت کرا رہیا کہ عورتاں تہاڈیاں اچھیاں نئیں۔ اوہ جیہڑا وچ میٹیریل پیا نا، ہاں، آتشی عورتاں دا۔ ایتھوں ثابت ہویا کہ تہاڈیاں عورتاں بڑیاں جنبشی آ۔ اوئے اوہ بولن ڈیا، اوہ بھونکن اوہ ڈیا ای۔ میں سو سندا پیا چول دی۔ توں تاں کہندا سی اسیں جوائیاں نال بحث نئیں کردے۔ اوہ بھرا ای میرا۔ پہلے ایہی ہوندا۔ اوئے کی کرن گیا ایدھر؟ کتھے آیا میں؟ اوئے ایں نہ کریں، اوئے ایں نہ کریں ایتھے۔ سالیا گھڑی کو بعد ایں کرنا پینا اے۔ بالکل ایتھے کریں ہن۔ میرے کول ہو جانا۔ ایں نئیں ہونا تیرے کول۔ اسیں خوراکاں کھادیاں۔ کیہڑی خوراک کھادی توں اوئے؟ اوہ مخصوص ایریے جدوں گرمائش آؤندی اے، فیر کولنگ منگدا۔ اوئے ہوئے۔ اوہو۔ سوہنے پرے کر۔ کیہڑے بھلے لائے ایتھے توں؟ جے کہواں لائے آ، اک پلیٹ تے آ بھلا پا کے۔ بیٹا چبدا رہیں۔ بس بس، زیادہ بڑ بڑ نہ کر، ایویں بکواس کری جا رہیا نیں۔ بندہ دفتروں لیٹ ہو جائے، کم توں لیٹ ہو جائے، سکولوں کالجوں لیٹ ہو جائے، ڈرامے تے لیٹ آؤنا کفر آ۔ چھ گانے لنگھ گئے آ، آہ کڑیاں دا بھرا پیسے لین کھڑا ہونا۔ چولا ایہہ اے۔ اوہ اوہناں نے کیہڑا من لیا؟ من لیا، توں بکواس ای کیوں کردا پیا؟ ایہہ ڈرامے چ لکھیا اے؟ سیانے سچ ای کہندے آ۔ کی کہندے آ؟ اپنے سیانیاں نوں پچھو، مر گئے کنجر؟ او توں کی آ؟ کالیا ایہہ اے۔ اوئے، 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 تینوں میں کہیا نہ جھاڑ ایتھے۔ نئیں جھاڑدی۔ پتہ کی گل آ؟ کی گل آ؟ ایس ایریے چ نا آتشگی بہت آ، جیہدی وجہ نال مینوں تھوڑا جیہا نا ہوا دا سہارا لینا پیندا۔ پر ایہنوں ہتھ نہ لائیں توں، ایہہ تاں میں دس دتا۔ توں لا لا، نالے کھیلدا رہیں۔ کنے بچے آ تیرے؟ میرے ماشاءاللہ پنج بچے آ۔ اوہ ڈرامے دے چاء چ وی جھوٹھ نئیں چھڈدے۔ کی مطلب؟ توں تے کہندا سی دو بلے دے سی، اوہ ہفتے والے دن لے گیا۔ اوئے، او بھائی، کیہڑا بلا، کیہڑا کتا؟ بکواس کری جان ڈیا ایویں اپنے ولوں ای۔ میں کہیا تیری والدہ کی کردی؟ کہندا ڈاکٹر آ۔ میں کیہڑے شعبے چ؟ کہندا فزیوتھراپی۔ ایہدے محلے جا کے دیکھیا، ڈھڈ ملدی آ۔ ہن جھوٹھ بول کے منہ کالا کراواں؟ او جا معافی دئیں۔ اوئے اگے کنا کو کالا ہویا آ، ویکھ۔ کداں باجی، شاناں دا ویاہ کرتا؟ او کیہڑی شاناں اوئے؟ تیرے توں چھوٹی۔ دھیاں بھیناں سب دیاں سانجھیاں بھائی، کردار اپنا اپنا۔ ہاں۔ باجی شاناں جدوں چھیویں سی نا، سانوں اللہ دے کماں چ بولنا نئیں چاہیدا۔ دو بچے اودوں سی۔ سالیا، کیہڑیاں گلاں کری جان ڈیا میرے نال توں؟ لڈو دی امی۔ او کیہڑا لڈو اوئے؟ بھانجا تیرا۔ او میں تھپڑ مار کے اپنا ہتھ لوے لینا میں۔ بکواس کری جا رہیا۔ توں اینا غصے دا جدید آ، اک دو گالاں کڈھ لے فیر۔ گالاں کڈھ لے، تیرا منہ ای گال ورگا تے کنا کالا سیاہ پیا اے۔ اوہ کنا کالا ہونا ای۔ ہن تیرے درشن لئی سجے کھبے چاندی دے ورق لوا داں؟ بکواس کیتی نا، اگوں مطلب دند تیرے بھن دینے میں۔ ابو دا سنا اپنے دا۔ ابو ٹھیک اے میرا۔ پتہ لگ گیا؟ یونین کونسل درخواست دتی سی نا، مہینے تک پتہ لگنا سی۔ اوئے گھر ٹھیک اے ماشاءاللہ اوہ۔ لیکن تیری والدہ نوں سلام۔ اوہ کیوں؟ سادگی پسند۔ الحمدللہ۔ ایڈی سادہ، تسیں یقین کرو، میں کدی اوہدے کپڑے پائے دیکھے ای نئیں۔ ہاں جی۔ اوئے، اوئے، اوتھے عید دے کے آیا سی مرنیا، ایتھے کی بکواس کرن ڈیا آ؟ گھر جا کے 2000 روپیہ وی دے کے آیا جا کے۔ ایہہ لو، کہندا، تے جدوں چلدا ای اودھر دو آ، فیر میں تین کداں دے داں؟ اوئے، اوئے، تمیز نال۔ تمیز اے، توں کی آ؟ میرے ابو فوت ہوئے آ۔ یتیماں تے ہتھ رکھی دا۔ میں باہر جانا۔ تے جا فیر، آیا کیوں آ؟ باہرلے ملک جانا۔ اچھا، باہرلے ملک جانا۔ پیسے کنے تیرے کول؟ پیسے تیری دعا نال، میں دسنا نئیں، فیر لوک تویت دھاگا کراندے آ۔ تیرے تے کیہنے تویت دھاگا کرنا اوئے؟ توں تے آپ کالے علم چ ہویا ایں۔ پیسے بہت آ۔ کنے کو پیسے تیرے کول؟ میرے پاپا نے کدی مینوں دسیا نئیں، لیکن ہیگے آ۔ 20 کو لکھ روپے ہیگا؟ 20 لکھ روپیہ؟ ہاں۔ واہوا ای غریب لگدا توں، جیہنوں 20 لکھ تینوں بڑی اماؤنٹ لگدی اے۔ ساڈے جیہڑے مال ڈنگر دا پٹھا دتھا نا، ہاں، ہاں۔ پراڈو تے آؤندا۔ اوئے، خیراں، خیراں، اچھا جی۔ تے 20 کو لکھ روپیہ دیو، تہانوں جیہڑے ملک کہندے اوتھے تہانوں بھیج دیاں گے اسیں۔ کچے کوجلے دا ہے پاسپورٹ؟ لو فیر لو۔ ادھر آ، چاہ چو پلاواں تینوں میں۔ ساڑا کتھوں کچا گوجلا۔ اچھا، تسی کہیا پہلے اوہدی واری، چل آ یار۔ نئیں، تہانوں پہلے او میری واری۔ میں وڈا ہو گیا واں۔ ہاں، تے گھبرا نہ، اوہ وی وڈا ہو گیا۔ شادی کرنی میں تہاڈی سسٹر نال۔ کرو جناب، شادی تے کرنی، پر لیکن اوہدی اک شرط آ۔ شرطاں، شرطاں تے کوئی شرما گئے نیں۔ ساڈی بھین نے شرمان والے نیں، اوہناں نے مینوں شرطاں نئیں دسیاں۔ توں دس، توں دس یار۔ ساڈی بھین نے کہیا میں شادی اوہناں کرنی آ، ہاں، جیہڑا ڈبل سٹوری کوٹھی دیوے، وچ سوئمنگ پول ہووے، ملٹی پلائی ویزا دیوے، ہفتے چ دو واری ایہہ دبئی جان، 10 کروڑ روپیہ سالانہ، 5 لکھ روپیہ ماہانہ، پراڈو دی چابی دیوے، 2.5 کلے زمین ناویں لاوے، اوہدے نال شادی کرنی اے۔ بھا جی، تسی اپنی بھین اپنے کول رکھو۔ جاوے، جاوے، سودا ریہلی جاؤ گا۔ اے بابا، بھین آ تیری۔ صدقے قربان۔ میرا پتر، ویڈیو بن رہی، تیری گل پوری۔ او پتر، پتر، ویڈیو بند اے، میں تیری ساری دنیا دی گل جانی اے۔ ایہہ جیہڑیاں چیزاں نا، اچھا، ایہہ جیہڑا پرووائیڈ کرے گا، اوہدے نال شادی کرنی۔ ایہہ ساریاں شرطاں جیہڑا پورا کرے گا، اوہدے نال کریے۔ ہاں جی۔ تسی اپنی بھین اپنے کول رکھو۔ ہاں۔ ایہو جیہا کوئی منڈا لبھے، مینوں دسنا، میں وی اپنی بھین ویاہنی اے۔ کیوں؟ کی توں مطلب جانو؟ میں کہہ رہیا، جدوں میں تہاڈی گل، میں جدوں تہاڈی گل من چ لئی، ہاں جی۔ ایہہ وچ کون ہوندا؟ میں تیری بھین نوں بہت خوش رکھنا سوہنیا۔ اچھا جی۔ ایہہ جو منہ چوں کڈھے گی، ہاں۔ پہلی گل میں منہ چوں کڈھن ای نئیں دینا۔ میں ایہناں دے پیراں چ ہر چیز لیا کے رکھنی اے، دسو جی، ایہہ پئی جے تہاڈے پیراں چ۔ چلو نہ کڈھن دیو گے، آپی جھریٹاں پے جان گیاں۔ لے دس، جھریٹاں، میں پاگل آں، میں کور پانا۔ کیہڑا کور جانو؟ جانو، گڈی اتے کور نئیں پائی دا؟ گڈی لے کے دے رہے۔ آہ، گڈی کے بلے دے بچے جھریٹاں نہ پا۔ گڈی فیر ساڈی بھین نوں لے کے دیو اوڈی۔ ہاں، اوڈی لین لئی اوڈی ہو جاندی اے۔ فیر بھا جی اوہنوں ٹرین لے کے دیو، اوہدا تے سوٹ وی پھٹکڑی نال تبنا وا۔ لے، ایہہ بچہ کی؟ شکرا رے، شکرا رے۔ گڈی ایس حساب دی۔ ادھر آ جاؤ۔ چل میرا ویر ہے۔ ادھر آ جاؤ۔ پچھے نئیں آنا، پچھے نئیں آنا۔ میرے اگوں لنگھ جاؤ، میرے کول برداشت نئیں ہوندا، تہاڈی مہربانی، اس طرح نہ کرو۔ نہ کر۔